اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، امام جعفر صادق علیہ السلام ارشاد فرمیندن جیڑا مومن اپنی بیوی کو عزیز رکھ دے، اون دے نال محبت رکھ دے، اون دے نال پیار رکھ دے، اون دے حقوق وقت تے ادا کریں دے، فرمائے نے یہ تمام پیغمبران دی سنت ہے۔ یہ تمام جتنے پیغمبر ہیں یہ انہوں نے اخلاقی شامل ہے۔ فرمائے نے کوئی مومن اس وقت تک ایمان دے وچ ترقی نہیں کر سکتا جب تک اپنی بیوی دے نال یا اپنی بیویاں دے نال کو محبت تے پیار تے الفت نہ ہوئے۔ فرمائے نے جیڑا مومن اپنی بیوی کو پیار دیں دے، عزیز رکھ دے، ان دے حقوق دی ادائیگی کریں دے اور اچھا رویہ ان دے نال اپنے دے، یقیناً اللہ رب العزت ان دے ایمان دے وچ اضافہ کر دیں دے۔ تو مومنین بیویاں نال محبت رکھنی ہے، انہاں دے حقوق ادا کرنے، انہاں کو نوکرانیاں نہیں سمجھنا، انہاں کو بیوی سمجھنا ہے۔ اللہ دے قرآن، مصطفیٰ مولا دے فرمان اور آل بیت اطہار علیہ السلام دی سنت اور انہاں دے طریقے دے مطابق اللہ بیوی دے حقوق ادا کرنے دی توفیق عطا فرماوے۔ والحمدللہ رب العالمین۔